البدایہ والنہایہ اور دیگر جو کتاباں نے انہاں دے اندر ہی روایات موجود نے. فرماندے نے جس وقت آپ دی بارگاہ دے اندر ایک آدمی آیا نا، اس نے عرض کی تھی اور سوال کیتا. سوال جڑا نا بڑا عقیدے دے لحاظ نال مضبوط ہے، اور پوچھیا بھی گیا حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ دے کیف کانت منزلۃ ابی بکر و عمر عند رسول اللہ صلی اللہ علیہ وسلم. یہ سوال حضرت امام زین العابدین کو ہویا. سوال کی ہویا؟ پوچھنے والے نے پوچھا جناب دسو حضرت سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا مقام آقا کریم دی بارگاہ دے اندر کی سی؟ سوال کنا کو ہے؟ حضرت امام زین العابدین کو. اور حضرت امام زین العابدین آپ آقا کریم علیہ الصلوۃ والسلام آپ دے علم دے وارث نے. آپ دے کولوں پوچھیا، کسے پوچھن والے نے، ما کانت منزلۃ ابی بکر و عمر عند رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ اے زین العابدین دسو کہ ابو بکر اور عمر دا آقا کریم دی بارگاہ اندر کی مقام سی؟ سوال بڑا واضح ہے کہ ابو بکر اور عمر نو آقا کریم کس حیثیت نال پیار کرتے سن، کی مرتبہ کی سی، مقام کی سی؟ حضرت امام زین العابدین نے بڑا مختصر اور جامع جناب ارشاد فرمایا. آپ نے اس طرح اس کو پکڑیا اور اپنی انگل دا اشارہ آقا کریم دی قبر مبارک کی طرف کیتا. حضرت امام زین العابدین نے فرمایا اس آدمی نو پکڑیا تے اپنی انگل دے نال آقا کریم دی قبر کی طرف اشارہ کیتا. فاشار الى قبره ثم قال منزلتهما الساعه. فرمایا سوال کرنے والے تو پوچھنا انہاں دوواں دا مقام نبی کریم دی بارگاہ اندر کی سی؟ تو فرمایا جو مقام رب نے ہن انہاں دوواں نوں عطا فرمایا، یہی مقام رب نے زندگی دے اندر رب نوں عطا فرمایا. فرمایا اس طرح اشارہ کیتا. فرمایا ویکھ دوویں آقا کریم علیہ الصلوۃ والسلام دے نال آرام فرمانے، جناب دوویں آرام فرمانے. فرمایا جس طرح رب تعالی نے وصال تو بعد انہاں نوں جدا نہیں نہ کیتا، اس طرح زندگی دے اندر رب تعالی نے انہاں دوواں نوں آقا کریم کو جدا نہیں فرمایا. یہ حضرت امام زین العابدین آپ دے ارشادات نے، آپ دی تعلیمات نے. کیا بیان فرما رہے ہیں کہ جس طرح ہن قبر دے اندر ساتھ نے نا، اسی طرح رب تعالی نے زندگی دے اندر دو ہستیاں نوں آقا کریم نے ساتھ عطا فرمایا.